پی کے سہیل خان آفریدی صاحب نے وی، اوہ کہندے جس طرح اوہناں دا اک سٹائل اے کہ بڑا اوہناں نے جوش و جذبے نال تے خطاب کیتا اے اور اوہدے چ سیکرٹری الیکشن کمیشن جیہڑے اوہناں نوں، مطلب اوہناں نے سیکرٹری داخلہ نوں وی تے سیکرٹری دفاع نوں وی خط لکھ دتا اور اوہدے چ اوہناں نے کہیا کہ وزیر اعلیٰ کے پی نے انتظامیہ نوں، پولیس نوں تے الیکشن کمیشن دے عملے نوں دھمکایا اے، کیونکہ اوہدے چ وزیر اعلیٰ نے کہیا اے کہ جناب اگر 28 تاریخ نوں کجھ ہویا تے جے رات نوں ہویا تے دن نہیں ویکھ سکو گے، دن نوں ہویا تے رات نہیں ویکھ سکو گے۔ ایہدا مطلب اے کہ اگر اوہناں دی مرضی دے خلاف کوئی چیز ہو رہی اے تے اوہ دھمکا رہے نیں پہلے ہی کہ ایہنوں کس طرح کیتا جائے۔ تے اوہ جیہڑا خط لکھیا سیکرٹری داخلہ دے وچ اوہناں نے کہیا اے کہ وزیر اعلیٰ جیہڑے نیں اوہ ایس طرح تھریٹ نہیں کر سکدے عملے نوں، اور ہن اوہناں نے سیکیورٹی منگ لئی کہ سانوں تحفظ دے دیو، کیونکہ جیہڑا صوبے دا چیف ایگزیکٹو اے اوہ دھمکا رہیا اے۔ تے نال اوہدے چ اوہناں نے ایہہ وی ذکر کیتا اے کہ جیہڑے اوہناں دے نال اک لیڈر کھڑے سن تے اوہ عدالتی مفرور وی نیں۔ تے ایہدے تے ہن گل کرنے آں کہ ایس طرح دے بیانات جیہڑے دتے نیں تے ایہہ بیانات دا کی ہوئے گا۔ تے اگے ہن چونکہ پولیس نوں، انتظامیہ اوہ تے ایہدے توں خائف نیں، سیکرٹری الیکشن کمیشن نے وفاق کولوں مدد وی منگ لئی اے، تے ایہدے تے ہن کی معاملات ہون گے چوہدری صاحب؟ دیکھو، گل پتہ کی اے کہ ایہہ جیہڑا ہری پور دا الیکشن ہو رہیا، بڑا سینسیٹو الیکشن اے۔ اور عمر ایوب صاحب جیہڑے نیں، اوہ کیونکہ خود نااہل ہو گئے نیں، اوہ 9 مئی دے کیسز دے وچ سزا یافتہ نیں تے اوہ سرنڈر نہیں اوہناں نے کورٹ دے اجے کیتا اپنے آپ نوں۔ تے اوہ ایہہ وی اک بہرحال اک ساڈے نظام انصاف دی گل اے یا ساڈی جیہڑی ایگزیکٹو جس طریقے نال سوچدی اے تے اوہ کس بنیاد اتے اوتھے جلسیاں نال اوہ خطاب کر رہے نیں، کمپین کر رہے نیں، تے ایہدے بارے چ سارے لوک ضرور ہن، کیونکہ اک چیز نظر آ رہی اے نا، کوئی ڈھکی چھپی تے ہے نہیں کہ کوئی چھپیا اے بندہ یا کدھرے ایسی جگہ دے اتے کسے بیٹھا اے جیہدے چ لک کے کوئی کم کر رہیا، تے سرعام ہو رہیاں نیں نا لوکاں دے نال کمپین دے وچ۔ تے اوہ کم کیونکہ جیہڑا نا اوہ جاندی اے، ایگزیکٹو جاندی اے یا فیر کورٹاں بیٹھیاں نیں ساڈے تے پولیس وی اے، وزیر اعلیٰ وی اے۔ تے باقی وزیر اعلیٰ جیہڑے کے پی دے نیں، اوہناں دا تے بہرحال اک پنجابی چ ساڈے، اسیں تے کہندے ہوندے آں نا کہ اک مثال اے، کہندے نیں سیانے ساڈے، اوہ کہندے نیں کہ پہلے تولو تے فیر بولو۔ تے ایہہ اک بہت اک اچھی گل اے اور ایہنوں ہر اک نوں میں سمجھنا کہ اوہنوں پلے بنھنا چاہیدا اے۔ خاص طور تے جیہڑے بہت اعلیٰ مناصب دے اتے لوک ہوندے نیں، اوہناں دے بارے چ اک ایہہ ہر بندے نوں ادراک ہوندا اے، بلکہ اوہ سمجھدا اے۔ مطلب کہ میں اگر دیکھاں، میں اپنے جنے وی وزیر اعلیٰ صاحبان نیں، گورنر صاحبان نیں، پرائم منسٹر صاحب نیں، پریزیڈنٹ نیں یا ہور جیہڑے ایسے لوک نیں، تے میرا اوہناں دے بارے چ ایہو ہی خوش گمانی ہوئے گی یا میرا ظن اے اوہناں دے بارے چ کہ اوہ اک بڑی سمجھداری دے نال گل کرن گے اور اک بڑی بردباری دا مظاہرہ کرن گے، کیونکہ جیہنوں کہندے نیں نا اسیں کہ ایہہ جیہڑی رموز مملکت تے ہوندے نیں، تے امور مملکت تے ہوندے نیں، تے اوہدے نال رموز مملکت وی ہوندے نیں۔ ٹھیک اے، جیہڑے ان سین ہوندے نیں، ان رٹن ہوندے نیں۔ کجھ چیزاں رٹن چ، فارم چ نہیں ہوندیاں۔ نہیں ہوندیاں۔ اوہ سکھیاں جاندیاں نیں، اوہ تربیت اوہناں دی ہوندی اے۔ جس ویلے سہیل آفریدی صاحب، کیونکہ اگر اوہ پی ٹی I they worker سن، اوہناں دی گل دا مطلب کجھ ہور سی، جنی مرضی وی سخت گل کر دین۔ اوس ویلے کجھ ہور سی۔ جس ویلے اوہ صوبے دے وزیر اعلیٰ نیں تے بطور وزیر اعلیٰ جدوں اوہ گل کر رہے ہوندے نیں تے فیر اوہدی ذمہ داری تے اوہدا ایفیکٹ اوہ مختلف ہو جاندا اے۔ ایہہ چیزاں نوں ہی دیکھ کے اسیں ایہہ چیز، ساڈے محاورہ بولیا جاندا کہ پہلے تسیں تولو تے فیر بولو۔ اگر اوہ پولیس نوں کہہ رہے نیں تے میں تے اگر تھوڑی جیہی نمبر دیاں اوہناں نوں یا اوہناں نوں کہواں کہ بھئی چلو اک ہمدردانہ حوالے نال ایہہ کہواں کہ شاید اوہ اوہناں دے سپورٹر ایہہ گل کہن کہ جی اوہناں دا مقصد جیہڑا سی نا، اوہ تھریٹ کرنا نہیں سیگا، اوہ صرف ایہہ سی کہ کدھرے انتظامیہ یا پولیس اوہ الیکشن دے اندر کوئی اپنی کسے انفلوئنس نہ کہنا تو ایہی چاہ رہے نیں ویسے۔ کہنا مطلب کہ بھئی ہاں، کہ بھئی الیکشن چ کوئی گڑبڑ نہیں ہونی چاہیدی۔ گڑبڑ نہیں ہونی چاہیدی، تسیں کسے دی سپورٹ نہ کرو تے اوہ کوئی نہ کرو۔ لیکن جس لہجے چ اوہناں نے ایہہ گل کیتی، جیہڑا انداز، طرز تخاطب جس طرح اپنایا تے اوہدا میسج، اوہدی تاثیر، اوہدی فیلنگ، اوہ بالکل بڑی چبھن والی ہو گئی۔ یعنی اک جس طرح تپش ہوندی اے نا، اک چبھ جان والی گل، اگر ایہو ہی گل نوں کسے پیرائے دے وچ بیان کیتا جاندا سمجھداری، بردباری نال بیان کیتا جاندا تے فیر شاید کجھ وی نہ ہوندا۔ دیکھو، اگر الیکشن کمیشن نے نوٹس لیا ہے تے ایہدا مطلب ہیگا کہ جیہڑی میں گل کر رہیا واں، اوہ گل فیل ہوئی ہے۔ ہاں، ظاہر ہے، آواز دی گونج دور دور تک گئی ہے۔ پہنچی ہے۔ مطلب کہ تہاڈا لب و لہجہ بڑا کاؤنٹ کردا ہے کسے بندے واسطے۔ جس لے، کیوں کہندے نیں کہ سربراہی دین واسطے بہت ساریاں چیزاں سوچنیاں پیندیاں نیں کسے چیز دا، کسے نوں خاندان دا سربراہ بنانا ہووے، کسے ادارے دا سربراہ بنانا ہووے، ملک دا سربراہ بنانا ہووے، صوبے دا چیف ایگزیکٹو بنانا ہووے، تے اوہ بہت ساریاں توقعات دیاں اوہناں دی کیتی جاندی۔ تے مینوں لگدا بدقسمتی ساڈی ایہہ ہیگی کہ ساڈیاں سیاسی جماعتاں دی، میں فیر سیاسی جماعتاں لئی کہواں گا کہ اوہناں نے اپنے ورکرز نوں سیاسی طور تے ٹرین نہیں کیتا، اوہناں نوں تربیت نہیں دتی کہ تسی اگر کل نوں کوئی عہدہ سنبھالدے ہو اور آئین اور ضابطیاں دے اُتے تسی کیویں گل کرنی ہے، لوکاں دے اُتے حفظ مراتب کس طرح تسی اک دوسرے دا کرنا ہے، اگر تسی پرائم منسٹر نوں بولنا ہے تے کس طریقے نال بولنا ہے، اگر تسی کسے دوسرے صوبے دے بارے چ گل کرنی تے تسی کیویں اوہ گل کرنی، اپنی ریزینٹمنٹ شو کرنی، اپنا مطالبہ شو کرنا، اپنا رنج، اپنا غصہ تسی بیان کرنا ہے۔ ایہہ بالکل ٹھیک نیں۔ تے اوہ کنا پیرائے دے وچ بیان، اک سٹیٹس مین لائک جیہڑی گفتگو ہوندی ہے، اوہ کرنا بندی ہے۔ تے جیہڑی ایہہ گفتگو ہوندی ہے نا، بڑی، مطلب کہ ایہنوں کہندے نیں بچگانہ گفتگو لا لو یا اک اشتعال پیدا کرن والی گفتگو کر لو۔ ایہہ بچگانہ گفتگو، جس طرح تسی دیکھو نا، اسی تے کہنے آں کہ باڈی لینگویج تے جو تسی پاندے ہو، تہاڈے کپڑے جیہڑے نیں، اوہ وی اک میسج دے رہے ہوندے نیں۔ پروٹوکول دنیا دے وچ دیکھو تسی، ہوندا کی ہے۔ تے کل دیکھو نا، اوہناں نے I S F the cap پائی سی۔ تے چلو، اسی اوہنوں وی دے دین، اسی نہیں، اوہ تے میسج اک دے رہے نیں نا، کہ اوہ کہندے نیں، کل اوہناں نے اک ہور وی لفظ استعمال کیتا۔ اوہناں نے کہیا ببر شیر، یعنی ہن شیر دے اُتے ببر شیر۔ چلو، ببر شیر وی اسی کہنے آں کہ ساڈے معاشرے، دیکھو، پنجے ماراں گے تے اوہی گل کر رہے آں کہ اوہ کیونکہ اوہناں نوں پتہ نہیں ہیگا۔ میرے جیہڑا دماغ کم کردا، میری اک تنقید کرن دے اوہناں دے اُتے بہت رستے نیں، لیکن اوہی گل کراں گے کہ اسی وی گل اونج ای کراں گے جیہڑی اک بردبار طریقے دے نال اک گل بندی ہے، جیہڑی سمجھداری دی گل ہے۔ سمجھداری دی گل ایہہ ہیگی کہ اوہ صوبے دے چیف ایگزیکٹو نیں۔ ٹھیک ہو گیا۔ اک الیکشن ہو رہیا ہے، اوہ بطور چیف ایگزیکٹو اس الیکشن دے وچ نہیں جا سکدے۔ ٹھیک ہے۔ کسے وی الیکشن چ نہیں جا سکدے۔ تہانوں یاد ہوئے گا کہ جس لے حمزہ شہباز شریف دے بارے چ فیصلہ آیا سی، اوہناں نوں اوہناں دے اختیارات بطور وزیر اعلیٰ کورٹ نے کہیا سی کہ ایہہ بطور وزیر اعلیٰ نہیں کر سکدے، وزیر اعلیٰ ہے نیں، لیکن اوہ اپنے اختیار نہیں استعمال کر سکدے کیونکہ ضمنی الیکشن ہو رہے سن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے اوہ اک قسم دے معطل وزیر اعلیٰ دے طور تے اوہ بیٹھے سن۔ ایہہ عدالت ساڈی فیصلہ دے چکی ہے اس بارے دے وچ۔ جیہڑی میں اگے گل کیتی کہ تسی تولو، تسی ہو چیف ایگزیکٹو، تہاڈا کم ہیگا فیئر اینڈ شفاف الیکشن کروانے، کنڈکٹ کرانا۔ تہاڈا کم ایہہ نہیں ہیگا کہ تسی کسے اک امیدوار دا سائیڈ لوو، تسی اپنے زیر انتظام انتظامیہ نوں کوئی تھریٹ کرو، اوہناں نوں اپنے فرائض توں، اگر سرکاری ملازم اپنے فرائض توں ہٹ رہیا ہے، دیکھو، اک سرکاری ملازم اپنے قانونی فرائض توں ہٹ کے کوئی کم کر رہیا ہے، جتھے اوہدی گرفت ہے، اوتھے ہی صوبے دا چیف ایگزیکٹو وی اگر اپنے آئینی اور قانونی فرائض توں ہٹ کے کوئی گل کردا ہے، تے ایہہ وی غیر آئینی کم ہے، غیر قانونی کم ہے، قابل گرفت کم ہے۔ ٹھیک ہے نا جی؟ ایہہ کے پی ہووے، بلوچستان ہووے، ایہدا مطلب ایہہ نہیں ہیگا کہ اوہ بے آئین صوبے نیں یا اوہ ان گورنڈ ایریاز نیں۔ اوتھوں دی اوہ باقاعدہ طور دے اُتے چیف ایگزیکٹو نیں، اوہناں نوں اپنے طرز عمل، اپنی گفتگو دے اندر اک چیف ایگزیکٹو آف پروونس نظر آنا چاہیدا ہے۔ اپنے بانی دے نال ملاقاتاں دے حوالے نال اوہناں دی جیہڑیاں ریزینٹمنٹس نیں، جیہڑے اوہناں دیاں ریزرویشنز نیں، جیہڑے اوہناں دے مطالبات نیں، اوہ ٹھیک ہون گے۔